ہے نویوں نویں بہار ایتھے، ہر دل نوں ملے قرار ایتھے۔ ہے نویوں نویں بہار ایتھے، ہر دل نوں ملے قرار ایتھے۔ دو جگ دا اے غمخوار ایتھے، اوہنوں حال سناؤن نوں جی کردا۔ ہے نویوں نویں بہار ایتھے، ہر دل نوں ملے قرار ایتھے۔ دو جگ دا اے غمخوار ایتھے، اوہنوں حال سناؤن نوں جی کردا۔ طیبہ دیاں سوہنیاں دریاں تے میرا سیس نواؤن نوں جی کردا۔ یعنی مدینہ شریف کی عکس بندی تو بڑی بڑی ہستیاں کر گئی۔ ٹھیک ہے جی۔ ایہہ شہر حبیب پیارے دا، صلی اللہ علیہ وسلم۔ ایہہ شہر حبیب پیارے دا، محبوب عالم سارے دا۔ ایہہ شہر حبیب پیارے دا، محبوب عالم سارے دا۔ کوئی مل نہیں اس نظارے دا، میرا واری جان نوں جی کردا۔ مدینہ طیبہ میں جس طرف آپ نگاہ اٹھائیں نا، کوئی مل نہیں۔ کوئی مل نہیں۔ کدھرے اوہ سی نظر آ رہے، کدھرے قبلتین دی مینار نظر آ رہے نیں، کدھرے قبا دی مینار نظر آ رہے نیں۔ ایہہ شہر حبیب صلی اللہ علیہ وسلم پیارے دا، محبوب عالم سارے دا، کوئی مل نہیں اس نظارے دا، میرا واری جان نوں جی کردا۔ ایہہ مسکن آل اطہار دا اے، ایہہ مسکن آل اطہار دا اے، ایہہ چشمہ پاک انوار دا اے، ہر گوشہ لاٹاں ماردا اے، ایتھے مدفن پاؤن نوں جی کردا۔ ایہہ مسکن آل اطہار دا اے، ایہہ چشمہ پاک انوار دا اے، ہر گوشہ لاٹاں ماردا اے، ایتھے مدفن پاؤن نوں جی کردا، طیبہ دیاں سوہنیاں دریاں تے میرا سیس نواؤن نوں جی کردا۔ تو حاصل ناز شعر تھا، وقت اور حالات کے مطابق تو نہیں ہو سکا، لیکن میں عرض کرتا ہوں، ساڈی ایہہ آس پرانی اے، یہ آپ سب کے دل کی بات ہے۔ ساڈی ایہہ آس پرانی اے، ایتھے ای عمر لنگھانی اے۔ ساڈی ایہہ آس پرانی اے، ایتھے ای عمر لنگھانی اے۔ جیہڑا ساڈا دانا پانی اے، ایتھے ای کھان نوں جی کردا۔ ساڈی ایہہ آس پرانی اے، ایتھے ای عمر لنگھانی اے۔ جیہڑا ساڈا دانا پانی اے، ایتھے ای کھان نوں جی کردا۔ طیبہ دیاں سوہنیاں دریاں تے میرا سیس نواؤن نوں جی کردا۔ ہر آؤندے جاندے ساہ اتوں جند جان لٹاؤن نوں جی کردا۔ آخری شعر اے، شان اچی پاک مدینے دی، کوئی ریس نہیں اس خزینے دی۔ شان اچی پاک مدینے دی، کوئی ریس نہیں اس خزینے دی۔ ایہہ ٹھار امین کمینے دی، ایتھوں کسے دا جان نوں جی کردا۔ طیبہ دیاں سوہنیاں دریاں تے میرا سیس نواؤن نوں جی کردا۔ ہر آؤندے جاندے ساہ اتوں۔